الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيدنا ومولانا هادينا مرشدنا محمد المصطفى صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ورضوان الله على أصحابه الأتقياء الذين هم مصابيح الدجى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إلا تنصروه فقد نصره الله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم تو غنی از ہر دو عالم من فقیر اللہ الغنی وانتم الفقراء واللہ هو الغنی الحمید تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذر ہے من پذیر گر حسابم راتو بینی ناگزیر از نگاہ مصطفیٰ پنہ بگیر قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اس میں محمد سے اجالا کر دے اور پھر شہدائے اہل حدیث جو اس کانفرنس کی جان اور زینت سمجھے جاتے تھے، شمار ہوتے تھے، گنے جاتے تھے. کبرنی موت الکبرا، میرے وہ بزرگ فوت ہوئے
تو ان کی جگہ ہم جیسے بے علم لوگ آئے، ہم جیسے کمزور علم والے لوگ آئے۔ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اپنی تقریر میں کہہ رہے تھے، اہل حدیثوں کبھی یاد کیا کرو گے، کبھی یاد کیا کرو گے، مگر اس وقت جب کہ ہم نہ ہوں گے تم ہماری داستانیں اپنے بچوں کو سنایا کرو گے، بتایا کرو گے کہ لوگ کبھی اہل حدیثوں کو بھیڑ بکری سمجھا کرتے تھے، مگر ہم نے تمہاری طاقت کو منوایا، دنیا والوں کو بتایا کہ یہ صدی اہل حدیثوں کی صدی ہے، اس میں آئے گا اللہ کا قرآن، آئے گا پیارے نبی کا فرمان، آئے گا، تیسری کوئی چیز اس ملک کا مقدر نہیں بن سکے گی۔ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ اپنی شہادت سے 2 روز قبل چنوٹ کانفرنس میں خطاب کرتے ہوئے فرما رہے تھے، اہل حدیثوں میں نے تمہارے دروازے کی چاکری کی ہے، چوکیدارا کیا ہے، ایک چوکیدار کی حیثیت سے خدا بخشے بہت سی خوبیاں تھی مرنے والے میں، تمہارے چوکیدار کی حیثیت سے تمہارے دروازے کی چاکری کرتا رہا ہوں، اور چوکیدار اس وقت تک جاگتا ہے جب تک گھر والے نہ جاگ جائیں، اب تم جاگ چکے ہو، جاگتے رہنا۔ وہ ہمیں جگا کر کے خود جنت البقیع میں سو گئے۔ اللہ والو، جنت البقیع وہ جنت ہے، اس بہشت کا نام ہے کہ ہر آدمی دعا کرتا ہے کہ اللہم اجعلنا منہم، اللہ ان دفن ہونے والوں میں ہمیں بھی وہاں شامل فرما۔ مگر جنت البقیع وہ ہے جو جس کی لوگ تلاش کریں، مگر میرا علامہ وہ ہے جسے جنت البقیع تلاش کرتی ہے۔ کہا کچھ ایسے بھی لوگ اٹھ جائیں گے دنیا سے کہ جنہیں ڈھونڈنے نکلو گے مگر پا نہ سکو گے۔ حضرت علامہ شہید رحمت اللہ علیہ کے لیے کسی نے ایک شعر کہا کلیوں کو میں سینے کا لہو دے کے چلا ہوں، صدیوں مجھے گلشن کی فضا یاد کرے گی۔ آسمانوں کی طرف منہ کر کے میرے علامہ نے جو پاکستان میں آخری جملے کہے، لوگ جہاز میں آخری ملاقات کے لیے واپس آنے والے واپس آ رہے تھے، میرے علامہ نے آسمانوں کی طرف منہ کیا، کہا اللہ میں بہت گناہگار ہوں، میں نے لاکھ گناہ کیے ہوں گے، مگر قسم ہے تیری ذات کی میں نے تیرے ساتھ کبھی شرک نہیں کیا۔ اللہ اکبر۔ اور اسی لیے میں نے کہا تھا، اگلے 2 شعر میں اپنے عرض کرتا ہوں، کہا تھا مٹ جائیں گے مٹ تجھ کو مٹانے والے، اور صدیوں تجھے گلشن کی فضا یاد کرے گی، پر تو نے دیکھا جو نہیں محبوب تڑپتے مجھ کو، میرے ہر سانس کی ہر وقت دعا یاد کرے گی۔ اللہم اغفر لہو ورحمہ، اللہم اکرم نزلہ، اللہم وسع مدخلہ، اللہم ادخلہ الجنت الفردوس، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا کبریائی کے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ کے لیے، درود و سلام آقائے دو جہاں، رحمت کونین، خواجہ بدر و حنین، سرور کل،
हादिय सुबुल खातिमुर रुसुल जनाब मोहम्मद रसूल सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहबिही वसल्लम के लिए जनाब सदर गिरामी कद्र ज़ीवकार उलमाए कराम बुजुर्गों दोस्तों अजीजों एहतरामों के लायक माओ बहनों मुअज़्ज़िज़ात बेटियों, इस पुरुष को कॉन्फ्रेंस को तालीमुल इस्लाम मामू कांजन की सालाना कॉन्फ्रेंस को ठाठे मारते हुए इंसानी समंदर को अल्लाह पाक अपनी बारगाह में मंजूर व मकबूल फरमाए। रात का वो हिस्सा है कि जिस वक्त आराम की जरूरत होती है, लोग सुनते सुनते थक गए होते हैं, मगर हमारी किस्मत यही है कि उस वक्त जबकि अल्लाह आसमान दुनिया पर आकर के कहता है कोई मुझसे मांगने वाला, ये सआदत की घड़ियां हमारे हिस्से आती है कि अहले हदीस बैठ करके अपने रब के दरवाजे पर उस वक्त अर्ज करते हैं कि अल्लाह हमें माफ कर दे, हम तुझसे मांगने वाले हैं। अल्लाह इन सआदत की घड़ियों को जो हमारे लिए तूने अपनी रहमत से वदीयत फरमाई, अल्लाह अपनी बारगाह में मंजूर व मकबूल फरमा ले। अर्ज करना है भाई, पैगंबर रहमत हुजूर रहमत दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम, सुकून से बैठिए, आराम से बैठिए। अब चलना फिरना, आना जाना, मेले की तरह मेला समझना अब खत्म हो गया भाई। जिसने बैठना है एकदम बैठ जाओ, जिसने तशरीफ ले जाना है एकदम चले जाओ, कोई दीवारों से लगा हुआ चिमटा हुआ नजर ना आए। इधर आकर पुरसुकून होकर के तशरीफ रखिए या बाहर तशरीफ ले जाइए। इंडाल में ऐसी इस तरह खड़ा होना ये बेअदबी है, इस तरह अदब के खिलाफ है। तरीके के साथ आकर तशरीफ रखिए, इस तरह उकड़ू बैठे बैठे आप थक जाएंगे। मोहब्बत और प्यार से इधर आकर तशरीफ रखें। और जो आदमी सोया हुआ है उसे जरा जगा दे कि क़यामत आ गई है, जरा जाग करके बैठो, माशाअल्लाह जगा दो, खिला दो इन लोगों को, कोई आदमी सोया हुआ नजर ना आए। क्यों भाई, आप सो तो नहीं रहे ना, माशाअल्लाह, और सो तो नहीं रहे, भला सोए सोए जरा हाथ खड़ा करो, सुते सुते हाथ खड़ा करो, माशाअल्लाह जज़ाकल्लाह, जाग करके भाई। हाँ हाँ माशाअल्लाह, कोई नहीं सो रखा अल्लाह के फजल से। मेरे पाक पैगंबर जनाब मोहम्मदुर रसूलुल्लाह, गज के बोलो, जोर से बोलिए, जोर से बोलिए, फिर जोर से कहिए जरा, सल्लल्लाहु अलैहि व आलिहि व सहबिही वसल्लम। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, साथियों गज़वा तबूक की तैयारी कीजिए। गज़वा सरिया, दो तारीख के अल्फाज, गज़वा जिसकी जमा गज़वात, सरिया जिसकी जमा सराया। गज़वातुल जंगों को कहा जाता है जिनमें पुर्रहमत पैगंबर अलैहिस्सलाम बनफ्से नफीस शरीक हुए। सरिया सराया उन जंगों जिहाद को कहा जाता है जिसमें पैगंबर अलैहिस्सलाम बनफ्से नफीस शरीक न हुए। हुजूर की जिंदगी में जिहाद हुए, मगर आका अलैहिस्सलाम ने अपनी जगह अपना नुमाइंदा किसी और को बना करके भेजा। तारीख उन जिहाद को, उन जंगों को, उन सराया के नाम से याद करती है। पूरी तारीख ने तकसीम फरमा दी। मेरे पैगंबर जब साथ जाया करते थे तो सहाबा उन्हें गज़वात कहते थे, और हुजूर जब जंग पर साथ ना जाते थे सहाबा सराया कहते थे। पता चला ना सहाबा का एक ही अकीदा था, हर जगह हाजिर और नाजिर और हर जगह मौजूद अल्लाह की जात है। अल्लाह बगैर मियां जी कोई हाजिर नाजिर नहीं है। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, साथियों तैयारी करो। सहाबा कराम रिज़वानुल्लाह अलैहि मजमाइन जान माल लिखाने लगे। कोई अपने घर का पूरा सासा लेकर के आ गया, कोई अपने दूध पीते बच्चे को लेकर के हाजिर हो गई। मेरे नबी पूछते हैं, बीबी ये दूध पीने वाला बच्चा जा करके क्या करेगा, इसे हम ले जा करके क्या करेंगे। अर्ज करती है, महबूब जरा फौजियों में भर्ती तो फरमाओ। पैगंबर रहमत फिर
कहते हैं ना ये तलवार उठाने के काबिल, ना हथियार पकड़ाने के काबिल, इससे उठाएंगे या हम जिहाद लड़ेंगे। मगर सुनते जाना, मेरे महबूब अलैहिस्सलाम के चेहरे की तरफ देख करके कहने वाली ने कहा, अल्लाह के पैगंबर, जब आपकी तरफ तीरों की बुछार होने लगे, मेरे दूध पीते बच्चे को आगे कर देना, ये ढाल का काम दे जाएगा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम के पास सहाबा आने लगे, माल लिखाने लगे, जमा कराने लगे। अल्लाह अकबर, माल के ढेर लगते गए। सहाबा कराम रिज़वानुल्लाह अलैहिम अजमईन आ रहे हैं, तशरीफ ला रहे हैं। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम के पास मुनाफिक भी आए। कौन आए? बोलिए बोलिए, कौन आए भाई? मुनाफिक आए, अंदर से और बाहर से और, विचों होर उत्तों होर, अंदरों ईमान बाहरों ईमान, विचों पक्के बेईमान, अंदरों होर विचों चोर। कौन आए भाई? आए मुनाफिक आए। अर्ज करते हैं, या रसूल अल्लाह। क्या अर्ज करते हैं? फिदा हो अबी व उम्मी या रसूल अल्लाह। यूं ही कहते हैं कुर्रतु ऐनी या रसूल अल्लाह, उन्जुर हालना या रसूल अल्लाह, वस्मा कालना या रसूल अल्लाह, मगर तेरा कहा एक नहीं मनना या रसूल अल्लाह। ये कौन है? मुनाफिक, जो पैगंबर अलैहिस्सलाम की ना तो सुन्नत पर अमल करने वाले, ना हुजूर अलैहिस्सलाम की हदीस पर अमल करने वाले, नाम आ जाए सुन्नत का, नाम आ जाए हदीस का। ये पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया कभी कबूल ना करेंगे। पूछिए ना, क्यों जी? नबी अलैहिस्सलाम की सुन्नत है ना रफ़ुल यदैन, तो फिर ये ना कहेंगे कि हाँ जी हदीस पाक में आया है, कभी ये ना कहेंगे बुखारी शरीफ में आया है, कभी ये ना कहेंगे मुस्लिम में आया है, बल्कि क्या कहेंगे? जी हाँ, चौथे इमाम शाफी के नजदीक रफ़ुल यदैन है। जबान जल जाए जो कभी कहे कि नबी अलैहिस्सलाम की हदीस में है, कहेंगे तो जवाब क्या देंगे? हाँ जी हाँ, इमाम शाफी के नजदीक है, इमाम मालिक के नजदीक है, इमाम अहमद बिन हंबल किया करते थे। ये नहीं कहेंगे कि नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम किया करते थे, हुजूर अलैहिस्सलाम की सुन्नत है। आकर कहते हैं अल्लाह के नबी, अल्लाह के रसूल, अल्लाह के हुजूर मेहरबानी करो, अल्लाह के पैगंबर हमारे हाल पर रहम करो। मेरी माँ बीमार है, मेरी बच्ची बीमार है, मैं बीमार हूं, घर अकेले है। इस तरह के बहाने आकर के बनाए। मेरे नबी कहते गए, अच्छा जाओ जी, ना सही भाई, ना सही। मेरे पास पैगंबर अलैहिस्सलाम जवाब देते गए। अर्श वाले ने कहा, अल्लाह अकबर। ये तमाम मुनाफिक बेईमान का एक और गिरोह लेकर के आ गए। कहने लगे, अल्लाह के रसूल, हमें जिहाद से इनकार नहीं है, एक पल भी आपके हुक्म पर एतराज नहीं है, मगर हमारी 3 गुजारिशें, इन तीनों गुजारिशों पे गौर फरमा लो। हजरत ने फरमाया, कहो भाई क्या? पहली गुजारिश, अल्लाह के नबी, रमजानुल मुबारक का महीना बस आने वाला, चांद आजकल नजर आने वाला है, रोजे रख लेने दो, तरावीह पढ़ लेने दो, इबादत कर लेने दो, जरा जाग करके भाई तरावीह पढ़ लेने दो, इबादत कर लेने दो, बस ईद खा करके हम आपके साथ उसी वक्त चल पड़ेंगे। क्यों भाई, बात ठीक है या गलत है? बोलिए जरा, बोलिए। ठीक है, रमजानुल मुबारक के रोजों से बढ़कर के और क्या बात हो सकती है। हजरत दूसरी गुजारिश ये है कि महीना साड़ का लगा हुआ है, सख्त गर्मियों का महीना, अल्लाह के नबी जी हमें आपके हुक्म से इनकार नहीं, वस्मा कालाना या रसूल अल्लाह, उन्जुर खालाना या रसूल अल्लाह, हाय असी मारे गए तेरे नामे या रसूल अल्लाह। मगर अल्लाह के नबी जी बात सिर्फ इतनी है, गर्मी बड़ी शिद्दत की, गर्मी डाडी सख्त गर्मी है। अल्लाह के नबी जी एक गर्मी का महीना ठहर जाओ, अगले महीने बारिशां शुरू हो जाएंगियां, साडा जनाब के हुक्म तो इनकार नहीं, हमें जनाब के हुक्म से इनकार नहीं है, मगर सिर्फ इतना कीजिए एक गर्मी का महीना ठहर जाइए। बोलिए जनाब, कितनी बातें हो गई? बोलो अल्लाह के बंदे, बोलो कितनी बातें हो गई?
دو تیسری بات اللہ کے نبی ہمارا کھجوروں کا فصل سال بعد آتا ہے اور یہی فصل ہمارا زر مبادلہ کا کام بھی دیتا ہے، اسی سے ہم تجارت کرتے ہیں۔ بنیادی چیز یہی ہماری یہی معیشت کا سلسلہ ہے، یہی تجارت کا سلسلہ ہے، یہی ہمارے ذرائع وسائل ہے۔ اللہ کے نبی اگر ہم چلے گئے تو ہمارا فصل تباہ ہو جائے گا، نقصان ہو جائے گا، کھجوریں پکی پکائی سال موسم حفاظت کیا کرایا ضائع ہو جائے گا، قحط پڑ جائے گا، غلہ کہاں سے آئے گا، زر مبادلہ کیا ہوگا؟ اللہ کے نبی مہربانی کرو ہمیں کھجوروں کا فصل اکٹھا کر لینے دو۔ بولیے جناب کتنی باتیں ہو گئی؟ پھر دوہراؤں جی، اللہ کے رسول مہینہ رمضان المبارک کا روزے رکھ لینے دو۔ ایک اللہ کے نبی جی گرمی بڑی سخت ہے، شدت کی گرمی، شدت میں کچھ اضافہ ہو جانے دو۔ کتنی باتیں ہو گئی جناب؟ دو اللہ کے نبی ہمارا کھجوروں کا فصل پک کر کے تیار ہو گیا، کھجوروں کا فصل کٹھا کر لینے دو۔ کتنی باتیں ہو گئی جی؟ تین باتیں ہو گئی۔ یہ تینوں باتیں آپ حضرات کہتے ہیں صحیح ہے، یہ تینوں باتیں معقول باتیں ہیں، یہ تینوں باتیں لا شنفک باتیں ہیں، مگر میں آپ سے پوچھتا ہوں اللہ کے نبی ان تینوں باتوں کو سن کر کے خوش ہوئے ہوں گے یا ناراض ہوئے ہوں گے؟ بولو اہل حدیثوں، تمہارے بھی عقیدے کا امتحان ہے کہ آج تک تم نے ہم سے کیا سیکھا ہے؟ اللہ کے نبی ناراض ہوئے یا خوش ہوئے؟ بولو ذرا زور سے بولو۔ ناراض ہوئے، باتیں درست ہیں، مگر اللہ کے نبی ناراض ہوئے۔ بولیے کیوں ناراض ہوئے؟ بولو نا جی، بولو کیوں ناراض ہوئے؟ اللہ کے نبی ناراض، زمین پر ناراض ہوئے، اللہ عرش پر ناراض ہوا، رہتی دنیا تک ناراضگی کو قرآن بنا دیا۔ نعرہ تکبیر۔ حضرت مولانا محمد یحییٰ صاحب شرق پوری، حضرت شیخ مولانا محمد یحییٰ شرق پوری دامت برکاتہم تشریف فرما ہے، میرے بزرگ تشریف فرما ہے۔ اللہ پاک ان کا سایہ ہمارے سروں پر سلامت رکھے، اور اللہ سے دعا ہے کہ اللہ تعالیٰ ان کی محنتوں کو، ان کی محبتوں کے، ان کے علم کو اللہ اپنی بارگاہ میں قبول فرما لے۔ ہاں جی سنیے بھائی، میرے نبی علیہ السلام ناراض ہوئے۔ بولیے جی، بولیے جی، بولیے ناراض ہوئے، بولو نا بھائی۔ اللہ آسمانوں پر ناراض ہوئے، اور کیوں بھائی گفتگو پنجابی میں ہو یا اردو میں؟ ٹھیک ہے۔ اللہ خدا نبی ناراض ہوئے، اللہ سبحانہ تے ناراض ہوئے، اور ناراضگی رہتی دنیا تک قرآن بن گئی۔ اچھا ہمارا شیخ کی تشریف ہے، فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ۔ تسی نہ تے نہ سخی، اللہ مدد کرے گا جڑا رب پہلے مدد کر چکیا ہے۔ سبحان اللہ۔ ہن بھی اللہ اپنے نبی نو کلیاں نہیں چھڈے گا، اللہ اپنے نبی دی مدد کرے گا، اللہ کلیاں نہیں چھڈے گا۔ ناراضگی رکھدی دنیا تک قرآن بن گئی، سونے نبی دی زبان بن گئی۔ وجہ کی ہے بھائی؟ کیوں اللہ دا قرآن بنی؟ کیوں سونے نبی دی زبان بنی؟ اس کر کے نا جی کہ جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے، جیدا کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دے، جیدا کلمہ پڑھی دے او دے پیچھے چلی دے۔ اللہ نے اس نبی دی ذات تعالی بنائی ہے، او دی بات تعالی بنائی ہے۔ لوگوں میرے نبی دی ذات یہی کسے دی ذات نہیں، او دی بات یہی کسے دی بات نہیں ہے۔ سبحان اللہ۔ اس دعوے نو بیان کر دیا عمر دا حصہ کافی گزریا۔ اللہ نے کی پوچھ دے ہو ایویں طرح رلدیاں رلاندیاں قبراں تے کھیرا کھانا کھاندیاں تیرے
پھر اللہ نے تیرے کاری تے مہربانیاں کر چھڑیاں، اللہ نے انہوں اہل حدیث بنا چھڑیا، ویدہ سے نہ مخلص طرف طرف کر کے اپنے اہل حدیث ہونے دے ثبوت دے رہا سی۔ تیرا کاری اب ہے کہ لوگ پوچھ دے نے تینوں کیوں پیران دی مار وجی، تو کیوں اہل حدیث ہویا؟ میں آدھا رہنا لوگوں گواہ ہو جانا، زندگی آئندہ کانفرنس سے پتہ نہیں وفات کرے یا نہ کرے، گواہ رہنا میں آدھا رہنا اور آخدہ جانا کہ جیدہ کلمہ پڑھی دے او دی گل منی دیئے، جیدہ کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دے، جیدہ کلمہ پڑھی دے او دے پیچھے چلی دے۔ اللہ نے اس سونے نبی دل تاؤ تالا بنائیے، او دی بات تالا بنائیے، کائنات دے فالی دی قسمیں میرے نبی دی ذات جہی کسے دی ذات نہیں، او دی بات جہی کسے دی بات نہیں ہے۔ سبحان ذمہ دار بندیاں دا سٹیج ہے، لوگ سویرے کہن گے کوئی نوی گل تے وخابیو نہیں، اسی بھی تے خوانے جیدہ کلمہ پڑھی دے او دی گل منی دیئے۔ میں پھر نال ایک بات اور کیا کرنا، میں آنا نہیں دیرا جے تو آخدہ تے تیرا کاری تینوں چھڑ کے کیوں آندہ، میں آنا تو نہیں آخدہ، اے ہوتے ایک گل ہے لوگاں نو مغالطے دین واسطے ضرور کہنا ہے، دھوکے دین واسطے ضرور کہنا ہے، اللہ اکبر، مگر آخدہ نہیں ہے، مندہ نہیں ہے۔ کیوں گھروں میں آواں سنیہ تو دینے، سنیہ اودا پکا جڑا گھروں آیا ہوئے۔ سبحان اللہ، میں آنا گھروں میں آواں سنیہ تو چکی پھرے، بات کدو رلے آخت کنگل نو آرسی کیا ذمہ دار اسٹیج، ذمہ داری دے اندر ذمہ دار بندیاں دی موجودگی دے اندر عرض کرا ویرو اہل حدیثاں دا دعوی جڑے من دے نے دلوں جانوا دے نے، جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے۔ سبحان اللہ۔ اور سنت بین الاقوامی ہے، بدعت علاقائی ہے، سنت ہر زمانے دے اندر اکو، ہر علاقے دے اندر اکو، ہر مقام دے اندر اکو ہوئے گی، مگر بدعت علاقائی ہے، ہر شہر اندر الگ ہوئے گی، محلے اندر الگ ہوئے گی، ہر زمانے اندر الگ ہوئے گی، ہر مقام اندر الگ ہوئے گی، ہر شہر اندر الگ ہوئے گی، ہر تحصیل اندر الگ ہوئے گی، ہر ملک اندر الگ ہوئے گی۔ اے اعزاز سنت نو اعزاز ہے کہ سنت بین الاقوامی ہے اور بدعت علاقائی ہے۔ سبحان اللہ۔ ادا جی گل پھر رہ گئی کہ جیدہ کلمہ پڑھی دے او دی گل منی دیے۔ میرا ویر صوفی صاحب، میرا بچھڑیا ہویا برا اپنی بیوی نو کہنے لگا طلاق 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 طلاق، وہ آدھی صوفیہ ظلم ہویا ہی غلط ہو گئی، جا کسے اہل حدیثاں دے کولو مسئلہ پوچھ کے آ نہیں تے کم ہور غلط ہو جائے گا۔ یادا نا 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 میں تے پکا، سبحان اللہ، پکا جا کر کے مفتی صاحب نو آدھا مفتی جی این کر کے میں اپنی بیوی نو طلاق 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 کا برد پکا بیٹھا، حضرت کی حکم ایک کے مجلس کے اندر ایک کے جگہ دے اندر، وہ آدھا صوفی پہلے تیری بیوی دا حلالہ کٹھانا ہوئے گا پھر تیرے نال نکاح ہوئے گا، تیری بیوی دا پہلے حلالہ کٹھانا ہوئے گا پھر تیرے نال نکاح ہوئے گا۔ اس شرم حیا والی بی بی نے سنیا، اے پیرا کھیتوں زمین نکل گئی، اے اپنے صوفی نو آدھی صوفیا قصور تو کرے حلالے میں کڑھاواں، یا تے حلالہ مفتی دا کڑھا یا آپ دا کڑھا، آپ دا کڑھا تاکہ تیری عقل ٹکانے رکھے تے ہو جے غلطی نہ کرے، یا مفتی دا کڑھا جڑے ہو جے غلط مسئلے نہ بیان کرے۔ آپ اہل حدیثاں نے کہا اللہ دے رسول نے فرمایا اے ہو جے جذباتی فیصلے دی بات ہی نہیں ہے، او پاک محمد نے اجڑے ہوئے گھر وسا دیتے، پاک محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اے ہو جے خانہ برباد لوگاں نو آباد کرنے دا طریقہ دسیا، میرے پاک محمد علیہ السلام نے حلالے جیسی لعنت کو بچنے دا طریقہ دسیا، حلالے نو لعنت فرما کر کے پیغمبر علیہ السلام نے قیامت تک فرما چھڑیا لعن اللہ المحللہ والمحللہ۔ اینا کولا تے کی آدھے نے میاں جیدہ کلمہ پڑھی دے او دی گل منی دیے۔
مگر مندے حنفی جدو مندے نا تو صرف اتنی کی گل ہی مندے نے جس لئے طلاق والے مسئلے تے حلالے تو درجہ شیا مندے نے اور باتاں نہیں مندے. دعا کر اللہ ہر بات مننے دی توفیق عطا فرما. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا منافقو بے ایمانو ان تیا دیو انظر خالانا ان تیا دیو بس ما کالانا. نہیں ہے ایلی ایلی نہیں ایلی ایلی وہ کوئی اور ہوئے گا. میرا علی رضی اللہ تعالیٰ شیر جلی علی جڑا پٹیے دا روادار نہیں علی جڑا مٹے دا روادار نہیں علی قرآن دا قاری علی علی حج بیت اللہ دا حاجی علی علی نمازی علی علی مرد میدان تے غازی علی علی صبر کرنے والا علی علی شاکر اللہ دا شاکر بندہ علی علی رضی اللہ تعالی رضی اللہ تعالی. میرا علی جڑا بھنگ دا روادار نہیں میرا علی جڑا چرسیاں دا نہیں میرا علی ہراؤن والیاں دا نہیں میرا علی زنجیراں والیاں دا نہیں میرا علی چمٹے کھڑکان والیاں دا نہیں میرا علی کالے لباس والیاں دا نہیں میرا علی بدماشا تے فنکے تے چکیاں دا علی نہیں میرا علی نمازیاں دا علی میرا علی قرآن دے کاریاں دا علی ہے. علی دل بھر آیا گھوڑا پکڑیا سواری پکڑی اور دوڑا کر کے پاک محمد علیہ السلام دے لشکر دے پیچھے پہنچ گئے. ذرا جا کر کے بھائی جا کر کے سننا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا علی جی میں تے تخانو مسجد نبی اندر نظام مملکت نظام حکومت سنبھالنے واسطے چھڑ کر کے آیا. میرا علی تسی ایتھے کیویں آ گئے ایتھے کس طرح پہنچ گئے. حضرت علی المرتضی کردے نے محبوب جی مینوں منافق بے ایمان آکھدے نے جے اسی نہیں گئے تے گیا علی بھی نہیں. اللہ دے نبی میرے کولوں برداشت نہیں ہوندا کہ منافق بھی جہاد تے نہ آون علی بھی نہ آوے. منافق اپنے نال دا مینوں سمجھن اللہ دے نبی میرے کولوں برداشت نہیں دے ہوندا. آہا سبحان اللہ. یا اللہ ان دے حضور تے بہادر یا اللہ ان دے غیرت رکھنے والے علی نو مننے والے ساڈے اندر بھی پیدا فرما جڑے یہ برداشت ہی نہیں کرتے کہ منافق اپنے ورگا میں شمار کرن منافق سمجھن کہ اسی نہیں گئے تے گیا علی بھی نہیں ہے. اگلی بات سننا بھائی میرا یزدانی کہندا سی سن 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 میرے بھائی. میرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا رہتی دنیا تک جھگڑا مکایا فرمایا علی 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 سبحان اللہ. جے او نہیں آئے تے اپنی مرضیوں نہیں آئے جے تو نہیں آیا تے تو میرے حکم نال نہیں آیا. پھر دہراوا بات میں جو منافق نہیں آئے تے اپنی مرضیوں نہیں آئے جے تو نہیں آیا تے تو میرے حکموں نہیں آیا. بندہ اللہ رسول دا حکم من کر کے جہاد تے نہ جاوے گھر بیٹھیاں جہاد دا ثواب ملدا رہندا ہے سبحان اللہ. مگر اپنی مرضی کر کے بندہ حج کعبے دا کرے تے رب دی قسم عبادت منہ تے ماری جاندی ہے. اس کر کے میاں کہ جیدا کلمہ پڑھی جائے او دی گل منی دی ہے. حضرت علی المرتضی حضور نے کی فرمایا کہ علی اصول بن گیا قیامت تک اہل حدیثو میرے پیارے پیغمبر علیہ السلام دا کہ ثواب او ہو جدے اتے مدینے والے دی مہر لگی ہوئی ہوئے حج او ہو جدے اتے مدینے والے دی مہر لگی ہوئی ہوئے جہاد او ثواب پہنچائے گا جدے اتے مدینے والے دی مہر لگی ہوئے. مدینے والے دی مہر نہ لگی ہوئے بندہ اپنی مرضیوں نمازاں پڑھتا رہے بندہ اپنی مرضیوں حج کرتا رہے بندہ اپنی مرضیوں روزے رکھتا رہے بندہ اپنی مرضیوں زکات دیندا رہے بندہ اپنی مرضیوں خیرات کرتا رہے بندہ اپنی مرضیوں سب کچھ کرے مگر ثواب نو نہیں پہنچے گا. ثواب نو بات وہ پہنچے گی جدے اتے مدینے والے سرکار دی مہر لگی ہوئی ہوئے گی. جے مدینے والے سرکار دی مہر نہ لگی ہوئے
کہ رب کعبہ دی قسم بات ثواب نو نہیں پہنچے گی۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا صحابیو ہر نماز بعد پڑھیا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، سبحان اللہ 33 مرتبہ، الحمدللہ 33 مرتبہ، اللہ اکبر 34 مرتبہ۔ صحابہ کرام چلے گئے، رات ایک صحابی نے خواب دیکھا کہ فرشتہ کر کے آخدا ہے تو پڑھیا کر لا الہ الا اللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، ہر کلمے نو پنجی مرتبہ پڑھیا کر۔ صبح دی نماز ہوئی، صحابی عرض کردا اللہ دے نبی جی رات مینوں فرشتہ خواب اندر ملیا، فرشتہ آخدا تو پڑھیا کر لا الہ الا اللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر جے تسی فرماؤ تے میں پڑھ لیا کراں، کیا کہ خواجہ تسی فرماؤ تے میں زمین جنبد نہ جنبد گل محمد، بولو گل محمد ہو رہی ہو۔ ہاں بھائی خاں کی ہویا جے تسی فرماؤ تے میں پڑھ لیا کراں۔ صحابی کی آخدا ہے جے تسی بولو نا، بولو اللہ دے بندے ہو، جے تسی فرماؤ تے میں پڑھ لیا کراں۔ میرے پیغمبر کریم علیہ السلام نے فرمایا ہاں پڑھ لیا کر تینوں ثواب ملے گا۔ صحابی آتا ہے ادو تک بات ثواب نو نہیں پہنچتی، دسن والا فرشتہ بھی کیوں نہ ہوئے، کہنے والا جبریل بھی کیوں نہ ہوئے، بات ثواب نو ادو پہنچے گی جدو مدینے والے سرکار دی مہر لگ جائے گی۔ میاں جے بات جبریل دی ثواب نو نہیں پہنچتی، دسی ہوئی گل فرشتے دی ثواب نو نہیں پہنچتی، اللہ دی قسم اہل حدیثاں دے نزدیک کسی ملا ملانے دی بات ثواب نو نہیں پہنچتی، ثواب نو ادو پہنچے گی جدو مدینے والے سرکار دی مہر لگ جائے گی۔ جے مدینے والے دی مہر نہ لگے میں قربان نہ جاواں سونے مسلک اہل حدیث کو، جیدہ نکا جیا بچہ نکا جیا معصوم بچہ بیٹھا ہویا 7-8 سالاں دا ہوئے گا، اینو کھڑیاں کر دیو، پوچھو بیٹا تسی رفع الیدین کیوں کر دیو، اینو رفع الیدین دا نام نہیں آندا ہوئے گا، آمین کیوں کر دیو، مگر رب کعبہ دی قسم اہل حدیث دا بچہ ایک کوئی جواب دے گا میاں جی اللہ دے رسول نے فرمایا ہے، اللہ دے نبی نے فرمایا ہے، اوے میں بھاری تے صدقڑے نہ میٹھیاں بولیاں تو ایک کوئی بولی جان دے نے، ایک کو بولی سکھائیے، وہ تسی آمین تسی اذان تو پہلے بیلڈنگ کی تے ہوئے کلمے کیوں نہیں کہندے، کہے گا اللہ دے رسول نے نہیں فرمایا، روٹی سامنے رکھ کر کے ختم شریف کیوں نہیں جے پڑھ دے، کہے گا اللہ دے رسول نے نہیں فرمایا، ایک کوئی بات کہندا جائے گا اللہ دے نبی نے فرمایا، اللہ دے نبی نے نہیں فرمایا۔ او بیٹا تو اپنے جواب اندر انج کیوں آنا، اللہ دے نبی نے فرمایا، اللہ دے نبی نے نہیں فرمایا، یہ کہے گا جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے، جیدا کلمہ پڑھی دے او دے آنکھیں لگی دے۔ سبحان اللہ، بے شک مسلک اہل حدیث، مسلک اہل حدیث نو یہ مقام ہے کہ کوئی مذہب قرآن دے ناتے ہوئے گا تو اہل قرآن کہلان گے، کوئی مذہب فقہ دے ناتے ہوئے گا، کوئی مذہب کسے ناتے ہوئے گا، کوئی جناب پوچھو دے کہلانے والا کہے گا جناب غوثیہ مجددیہ چراغیہ چشتیہ اللہ اکبر، کوئی کہے گا جناب اپنے مسلک دی خوبیاں بیان کر دیا ہویا، کوئی کچھ بیان کرے کوئی کچھ بیان کرے، اہل حدیث کہے گا کہ اللہ دا نام اللہ دے رسول دا نام، ایک پاس لا الہ الا اللہ دوجا محمد رسول اللہ، محبت نظر کہ صلی اللہ علیہ وسلم، اللہ اکبر۔ میرے پاک پیغمبر علیہ السلام نال صحابہ ٹر پے، بولو نا کتنے صحابہ بھائی، کتنے صحابہ، بولو کتنے صحابہ سن، 32,000، پھر بولو کتنے صحابہ، 32,000 صحابہ، پھر زور نال گج کے کہو کتنے صحابہ، سبحان اللہ 32,000۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا صحابیو راشن بندی کر لئیے، حضور کیویں فرمایا تہانوں 2 کھجوراں صبح ملن گیاں 2 شام ملن گیاں، تسی آ دیکھو گے پراٹھے کھانے دے بعد منہ مٹھا کرنے واسطے 2 کھجوراں صبح 2 شام، نا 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 2 ہی کھجوراں صبح 2 ہی کھجوراں شام۔
اگلا دن اعلان ہویا بھئی آج تہانوں ایک کھجور صبح ملے گی، ایک شام ملے گی، پانی پی کر کے اللہ دا شکریہ ادا کرو۔ تسی آکھو گے مولوی جی یہ ہو ہی نہیں سکتا، بندے صبر دے اندر ہون، رات کتے دن کتے ہون، چل دے پھر دے گرمی دے اندر ہون، اور ایک کھجور صبح ایک شام کھا کے گزارا کرن۔ حضرت گزارا کیویں ہو سکتا ہے؟ وہ جیوندے کیویں رکھے ہون گے؟ انہاں زندگی کیویں گزاری ہوئے گی؟ میاں انہاں نوں جیونے مرنے نال غرضی کدوں ہے؟ وہ تے اکو گل سکھے نے کہ جیدا کلمہ پڑھی جائے او دی گل منی دی ہے، گردن کٹ سکتی ہے مگر اللہ دے نبی دے فرمان تو مڑ نہیں سکتی۔ ہم تو جیتے ہیں کہ دنیا میں تیرا نام رہے۔ اللہ دے نبی جی ایک کوئی گل چاہی دیئے جیدہ کلمہ پڑھی جائے او دی گل منی دیئے۔ اگلا دن اعلان ہویا آج تہانوں ایک کھجور ملے گی، ایک کھجور اللہ والے ہو، او میری قوم میری جماعت اہل حدیث، اے دا نام جے اہل حدیث ہونا، ایک کھجور ملے گی، ادھی صبح کھا لو ادھی شام کھا لو۔ ادھی صحابہ ٹک کر کے صبح کھا لئی، ادھی شام کھا لئی، جیباں وچ ادھیاں کھجوراں پائی پھردے نے۔ اللہ دے نبی تو قربان تے صدقے جان والے ایویں دن گزر گیا، اگلا دن آ گیا، حضرت نے فرمایا بھائی کھجوراں مک گئیاں، کھجوراں دیاں گٹھلیاں منہ وچ پا لو، چوستے جاؤ تے سفر جاری رکھو، جتھے جنگلی بیر ملن او کھا لو، جنگلی پتے ملن او کھا لو، گاہ کھا کر کے گزارا کرو مگر سفر جاری رکھو۔ صحابہ کتنے سن؟ 32,000، جنہاں نوں اج دا کملا آدا وچوں ہور تے اتوں ہور سن۔ ہائے اللہ، اے ہو 32,000 بندیاں چوں تاریخ پڑھ، پھر ورگردانی کر، شاید تیرے کاری دی بات اتے کوئی شبہ نکل جاوے۔ مینوں رب کعبہ دی قسم ہے پوری تاریخ اندر ایک بندے نے بھی اونچا ساہ نہیں لیا۔ اللہ دے نبی گھا کھا کر کے بندہ کیویں جیوے، پتے کھا کر کے کیویں جیوے، کھجوراں دیاں گٹھلیاں چوس کے بندہ کیویں جیوے، مر جاوے گا۔ انہاں نوں مرنے جیونے نال غرضی کوئی نہ، اے آدھے نے بس جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے۔ اگلا دن ہویا میرے نبی نے لوٹے مبارک وچ پانی لیا ہویا، حضرت وضو فرما رہے نے، وضو کولو 2 گھٹ پانی دے بچ گئے۔ ذرا بولنا بھائی کتنے گھٹ پانی دے بچ گئے؟ سارے بولو کتنے گھٹ؟ 2 گھٹ پانی بچ گئے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ جی یا رسول اللہ ہنے جبریل آیا ہے، جبریل آتا ہے اے لوٹا 2 گھٹ پانی والا ابو ہریرہ نو پکڑا دیو، نالے آکھ دیو ابو ہریرہ سنبھال کر کے رکھی بھائی، تے جدوں میں منگا ادوں مینوں دے دینی۔ یہ لفظ دہراؤ نہ، سونا جہا لفظ۔ میرے نبی نے ابو ہریرہ نو کی فرمایا کہ جدوں میں منگا، آکھو اللہ دے بندیو کہ جدوں میں منگا ادوں دے دینی، جدوں میں منگا ادوں دے دینی، جدوں میں منگا اللہ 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 اللہ، جدوں میں منگا ادوں دے دینی۔ بہت اچھا حضور۔ ہوں حضرت نے فرمایا 32,000 صحابہ دی جماعت، جبریل کہہ گیا ہے کہ پانی تہانوں ملے گا مگر کل ایس ویلے ملے گا، اس وقت تو پہلے پانی کتوں نہیں ملے گا۔ کھجوراں پہلے مک گئیاں، ستو پہلے مک گئے، پنیراں پہلے مک گئیاں، ہن کی فرمایا جی پانی تہانوں ملے گا مگر کل ایس ویلے ملے گا۔ یہ صحابہ ہے کہ تختہ دار پہ آئے تو اسے چوم لیا، ایسے دیدار زمانے نے بہت کم دیکھے ہیں۔ تختہ دار پہ آئے تو اسے چوم لیا، ایسے دیدار زمانے نے بہت کم دیکھے ہیں۔ ایک کو با جان دین کہ نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا، اللہم لا
عائشہ الا عائش الاخرہ واغفر للانصار والمہاجرین. الخبیثہ اپنے درویش دا ہوکا یاد رکھیو. اے تہانوں بھی اپیل کرانگا عرض کرانگا کہ جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے. صرف رفع الیدین دا جھگڑا نہ پا, صرف خامین دا جھگڑا. اپنے گھراں دے اندر انقلاب لیا, اپنی دکاناں دے اندر انقلاب لیا, اپنے کاروبار تے انقلاب لیا. اے دکان کسی وہابی دی, اے دکان بریلوی دی, دیوبندی دی, شیعہ دی, اے دکان مرزائی دی, اے دکان عیسائی دی, اے دکان کسی ہندو دی, مگر کہ اس بازار میں سب ننگے نظر آئے. جنہیں بریلوی سوا چک کے سودا بیچے انہیں اہل حدیث ویکھے تے شرم آنی چاہیے. شیعہ سودی کاروبار کرے, جے اہل حدیث سودی کاروبار کرے انہوں شرم آنی چاہیے. اللہ اکبر. میاں ملاوٹ والیاں چیزاں جویں دوجا بیچے, جے اے ملاوٹ والی بیچے انہوں شرم آنی چاہیے. جے نمبر 1 دی جگہ نمبر 2 سودا بیچے تے پھر خوش ہوئے تے انہوں شرم آنی چاہیے. دل دے پیچھے لکھے خریدا ہوا مال واپس نہ ہوگا, انہوں شرم آنی چاہیے. کیوں کہ جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے. تیرے کاری دی بات کوڑی تے ہو گئی ہوئے گی, مگر ہیں کنین دیاں گولیاں. پچھلی رات ہوکا کن پا کے لے جاوے, تجارت درست کر لوے. تے میرے نبی نے فرمایا التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین والشہداء. تجارت نو دیانت نال نبھانے والا قیامت والے دن نبیاں دے سنگ ساتھ, صدیقاں شہیداں دے سنگ ساتھ ہوئے گا. سن میرے بھائی, کتنے صحابہ 32,000. پانی کدو ملے گا؟ فرمایا پانی تہانوں کل اس ویلے ملے گا. بولو بولو کدو ملے گا؟ مگر تاریخ صحابہ کرام دی کسے نے نہیں کیا حضرت پیاس تو مر جاواں گے. کیوں نہیں کہندے, کیوں نہیں کہندے میاں؟ اس کر کے کہ بات جو ایک کو پکائی ہے نبی دی ذات آلہ, نبی دی بات آلہ. سبحان اللہ. صحابہ نے منہ لپیٹ لے, سواریاں تیز کر لیاں تے سواریاں تیز تیز دوڑانیاں شروع کر دیتیاں. آدھے نے جلدی جلدی سفر گزر جاوے, جلدی جلدی وقت گزر جاوے, مگر سفر وقت تاں گزرے جدو گزرنا ہے وقت نے. اللہ اکبر. دن دوپہر چڑھ گئی, صحابہ ایک وادی اسرا دے اندر گھرے ہوئے, چاروں طرفوں پہاڑاں دی تماثت تے گرمیاں, ہر طرفوں گرمی دی شدت. الامان الحفیظ, الامان الحفیظ. صحابہ تسے, سواریاں تسیاں, سواریاں گرن لگ گئیاں, اٹھ گرن لگ گئے, گھوڑے گرن لگ گئے, اور صحابہ گر کر کے تڑپن لگ گئے. میرے پیارے پیغمبر اپنی سواری تے صحابہ دے وچوں گزرے, دیکھا تے وہ صحابی گر گیا, وہ چاچی گر گئی, اٹھ گر گیا, گھوڑا گر گیا. میرے نبی پوچھ دے صحابیوں کی ہویا؟ اللہ دے نبی العطش العطش, پیاس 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 پیاس. اللہ دے نبی, اللہ اکبر. میرے نبی نے دوپہر وقت آسمان والے منہ کر کے آکھیا اللہ اللہ, اے میری زندگی دی کمائی ہے. لوگوں کسے نے مربے بنائے, کسے نے باغات بنائے, جناب کسے نے خزانہ خریدیا, سب کچھ ہویا. کسے نے سونا بنایا, کسے نے چاندی بنائی. میرے محمد کریم علیہ السلام نے او صحابہ دی جماعت بنائی. او لوگوں تعلیم الاسلام والے ایک نظر مارو, کسے نے کچھ بنایا, کسے نے کچھ بنایا. اللہ مولانا محمد عبداللہ صوفی رحمت اللہ علیہ دی قبر نور نال منور فرما, جنہیں اتنا بڑا ادارہ بنایا, ملک دے اندر علماء دا جال پھیلایا, جگہ جگہ تے سر پروشاں دے گروہ پیدا فرمایا, مجاہدین تیار کیتے. اللہ حضرت قاضی صاحب نو, ندوی صاحب نو برکت عطا فرما, جنہاں نے اس بیڑے نو چلائی رکھیا, گرنے نہیں دیتا. اس محمد علیہ السلام دے جھنڈے نو نیچے نہیں گرنے دیتا. قدم قدم تے سر پروش تے مجاہد پیدا کیتے, گلی گلی تے نکر نکر تے آواز دینے والے پیدا کیتے. آدھے نے کہ جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے. سن میرے بھائی سن, 32,000 صحابہ. میرے نبی آسمان والے رب نو آدھے نے اللہ
جے میری کمائی ضائع ہو گئی تے قیامت تک تیرا نام کسی نے نہیں لینا۔ اللہ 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 نے جبریل امین کہیا جبریل جلدی نال جا جا کر کے میرے محبوب نو کہے محبوب جی اسی تیری کمائی نو ضائع تے نہیں کرنا چاہتے، یا اللہ جے پانی نہ ملیا 32,000 بندہ تڑپ گیا تے آپ ہی ضائع ہو گئی۔ فرمایا محبوبہ محبوبہ اللہ دے کون والا نون بعد اندر پورا ہوندائی، اللہ دا ارادہ پہلے پورا ہو جاندا ہے۔ یا اللہ انہاں نو بچان واسطے کنے ہزار ٹن پانی چاہیدا ہے، واسا والے کتوں آنٹیوں ویلا کیویں لگن، اللہ پانی کیویں آوے؟ مولا کریم نے فرمایا محبوبہ وہ 2 گھٹ والا پانی ابو ہریرہ کولوں منگاؤ۔ ایک لفظ میں تھانوں اس وقت آکھیا سی یاد رکھیو، بلا تھانوں یاد ہے؟ کیوں بھائی آل حدیثو یاد جے؟ کی سی بھائی؟ آہا سبحان اللہ، اور زندہ باد ماشاءاللہ دن جوانہ نے یاد رکھے، اللہ انہاں برکتاں دے، اللہ نے انہاں دے عقیدے میں استقامت عطا فرما، اخلاص عطا فرما، محبت عطا فرما، اپنے نبی دی سنت تابعداری اطاعت نصیب فرما، اللہ انہاں دی محنت محبت پیار کو قبول فرما۔ میں کیا سی میاں حضرت فرما رہے سن، میرے نبی فرما رہے سن جدوں میں منگا ادو دے دینی، دیکھو سنے گل جدوں میں منگا ادو، ہن جویں دوجے صحابہ تڑپ رہے نے اویں ابو ہریرہ بھی ترہ نال تڑپ رہے نے، جویں دوجے صحابہ تڑپ دے نے ایویں ابو ہریرہ بھی ترہ نال تڑپ رہے نے، ابو ہریرہ بھی ترہ نال تڑپ رہے نے۔ ہاں بھائی ابو ہریرہ بھی ترہ نال، بولو اللہ دے بندے بولو، تڑپ رہے نے نا، تڑپ رہے نے۔ ہن کی کردے ابو ہریرہ؟ ابو ہریرہ یہ کردے کہ 2 گھٹ والا لوٹا منہ نو لا لیندے، پانی لیندے پی کہ حضرت پوچھتے ابو ہریرہ 2 گھٹ والا لوٹا کتھے؟ حضرت ابو ہریرہ گوا دے چونکے چنانچے چینکے چانکے چون کے جیا، تسی جو فرمایا کہ جان بچانی فرض ہے، حضرت میں 2 گھٹ پی کے جان بچا لئیے، پانی مک گیا، مگر اللہ اکبر صحابہ کرام اکو گل جان دے نے، چونکے چنانچے نہیں جان دے، چونکے چنانچے دوجے لوگاں واسطے، اہل حدیثاں واسطے نہیں۔ ادھر فرمانے پیغمبر ادھر گردن جھکائی ہو، اینو گردن نو کٹیا تے جا سکدا پر محمد دے فرمان تو موڑیا نہیں جا سکدا۔ جا کر کے آزماؤ، ادھی رات پچھلی رات دا وقت خیال حدیثاں دا بوا کھڑکاؤ، کھڑکا کر کے کہو میاں آ تیرا عمل نبی دی سنت دے خلاف ہے، پیغمبر دی حدیث اس طرح ہے، رب کعبہ دی قسم تیرا شکریہ بھی ادا کریں گے، منٹ گزرن تو پہلے اپنا عمل پیغمبر دی سنت دے مطابق کر لواں گے۔ اللہ سبحان اللہ، ہاں جی ہاں سبحان اللہ۔ ابو ہریرہ اے میں 2 گھٹ والا لوٹا منگا تے مینوں دے دینی، سبحان اللہ۔ حضرت نے فرمایا ابو ہریرہ لوٹا لیا، ابو ہریرہ تڑپتا ہے مگر پانی دا قطرہ نہیں چکھدا، اسے کر کے تے اللہ کریم نے فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء وحسن اولئک رفیقا ذالک الفضل من اللہ۔ جھوم جائے مجمع، پھر بوسا نال جا لگن ٹکرا کے ماشاءاللہ فرمایا اللہ نے اولئک هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرۃ ورزق کریم۔ سبحان اللہ سبحان اللہ۔ کدے تھوڑا جہا عرصہ پہلے پردے سنو تھا، ہن تے علامہ شہید رحمت اللہ علیہ دیگر ساتھیوں نے موت نے وقت نالو پہلے گزر کر چھڈیا ہے، یہ لگتا ہے کہ پیریڈ نبڑ چلیا ہے، مگر ساتھیوں گواہ رہنا کہ جڑا جھنڈا علامہ شہید رحمت اللہ علیہ اہل حدیثاں نو تھما کر کے گئے انہوں نیچے
نہیں کرنے دیتا اور انشاءاللہ اہل حدیث قرآن و سنت دے علم نو نیچے نہیں کرنے دیں گے انشاءاللہ. سبحان اللہ. عرض کر رہا جناب، عرض کر رہا جی سبحان اللہ. فرمایا انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون. اے بندے کو با جان دے کہ جیدہ کلمہ پڑھی دے او دی کل منی دیے. حضرت ابی خریرہ رضی اللہ تعالیٰ عنہ دو گھٹ والا لوٹا لیا ہے. میرے محبوب دن جبریل لوٹا پہ آ گیا کرنا کیے میرے پیغمبر دے اندر اپنی انگلیاں کر دے. سبحان اللہ. میرے نبی نے انگلیاں کی تیاں رب کعبہ دی قسم میرے نبی دیاں انگلیاں چھلار بن گئیاں فوارے بگن لگ گئے. لوٹا لبو لب ہو کر کے پانی میٹھا تے ٹھنڈا وگن لگ گیا. صحابہ دوڑ دوڑ کر کے پیون لگ گئے، پیاس بجھاون لگ گئے، کپڑے دھون لگ گئے، نہاون لگ گئے، مشکاں بھرن لگ گئے، لوٹے بھرن لگ گئے، اٹھاں نو پلاون لگ گئے، گھوڑے رجاون لگ گئے، خچراں نو پیاون لگ گئے. پیندیا پلا دیا اونی بک دیا پانی نے پہلی اونی تیز ریج کر چھڈی پہلی اونی بھج گئی پانی نال. ہن صحابہ عرض کردے نے محبوب جی پانی ہن ایویں وگی جاندا ہے پانی دیاں لوڑاں مک گئیاں. سبحان اللہ سبحان اللہ. اے خیمیاں اللہ دا فضل پیغمبر علیہ السلام دی اطاعت تے فرما برداری دا نتیجہ جے انہاں کیا جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دی اللہ نے او ہونی نو ہونی بنا چھڈیا جدی تاریخ اندر مثال نہیں ملدی. حضرت موسیٰ پہاڑ اتے سوٹا مارن میاں 12 چشمے جاری ہون مگر پہاڑاں وچوں تے چشمے پھٹدے آئے پہاڑاں وچوں تے پانی نکلدا آیا پہاڑاں وچوں تے پانی رستا آیا. کمال ہے مگر ایڈی کمال نہیں تو کہے گا کاری ایڈی کمال کی ہے او کملے ایڈی کمال ہے جو میرے نبی لوٹے وچ ہاتھ کرن حضرت دیاں انگلیاں جھلار بن جاون مگر یہ سب کچھ ملیا اطاعت تے فرما برداری دے سبب حضرت دا کہا مننے دے سبب حضور دے آکھے لگنے دے سبب اے نعمتاں تینوں مینوں بھی حاصل ہو سکدیاں نے مگر جد ورد پکا لوے کہ جیدا کلمہ پڑھی دے او دی گل منی دیے. سامعین ہمارے پاس اہل حدیث اور دیوبند علماء کرام کی تقریروں کے قسط ہر وقت تیار مل سکتے ہیں. صاف اور بہترین برائی کا واحد مرکز ظفر گیسٹ ہاؤس روح مارکیٹ اکاڑا کو ہمیشہ یاد رکھیں. لکھا جانا اپنی نثار کر دے آواز آتی ہے مینو نون دی قسم مینو دوا دی قسم مینو قلم دی قسم جو لکھ دے میں او دی قسم ما انت بنعمت ربک بمجنون میرا محبوبہ مینو دوا دی قسم مینو قلم دی قسم مینو جو لکھ دے میں او دی قسم ما انت بنعمت ربک بمجنون. تو اپنے رب دی نعمت نہ دیوانہ نے کی مطلب جدوں دی دوات بنی ہے جدوں دا قلم بنیا ہے جدوں دا لکھن والے پیدا ہوئے نے اے میرے محبوبہ لاڈلے نبیاں اس ویلے تو لگ کے اج دے وقت تک کسے لکھن والے نے کسے قلم دے نال کسے دو ہاتھ وچوں سیاہی لا کے اج تک کینو دیوانہ لکھیا ہی نہیں کینو دیوانہ اس موقف ڈٹ جانا رب نو اینا پسند آیا اللہ نے قرآن بنا کے نازل کر دیتا. اللہ فرماتے ہیں فَضَرَبْنَا عَلَىٰ آذَانِهِمْ الْكَافِرِينَ عَدَدًا. مرحوم رحمت اللہ علیہ کتنے یاد آ جاندے درمیان جگہ سن لیا کرو اپنا ایمان تازہ کر لیا کرو. فَضَرَبْنَا عَلَىٰ
آذانهم الكاذبين عددا ثم بعثناهم لنعلم أي الحزبين أحصى لما لبثوا أمدا نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى. اللہ نے فتح دیتی تے حق والے میں دس رہا سا گل دوسرے پاسے چلی گئی. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا حوصلہ اینا جنہ میرے نبی دا حوصلہ کسے نبی دا بھی حوصلہ. اما جی پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی تواڈی زندگی وچ سب تو مشکل دن کیڑا آیا؟ فرمایا نہیں عائشہ جہاں دن میں طائف وچ گزاریا وہ دن میں سب تو مشکل دن گزاریا. دیکھو نا سارے نبیاں دیاں تکلیفاں ایک پاسے تے کلے آمنہ دے لال دیاں تکلیفاں تے مصائب ایک پاسے. اینا ستایا تنگ کیتا. پہلا کی آندے نے ھذا صادق الامین. ایک بار کر کے گجرا والیو مکی مسجد والیو ناواں دیاں لاجاں رکھنیاں بڑی اوکھی گل ہے. ھذا صادق کی لفظ آیا پہلا صادق میں نے امین میں نے آج بھی دیکھو ہاں پہ تو الٹی ہی چال نظر آتی ہے. عشق کے متوالوں کو الٹا ہی نظر آتا ہے. مجنوں نظر آتی ہے لیلا نظر آتا ہے. نہ ہونے صادق کرنیا کذب بیانیاں کرنیا بہتان بازیاں لکھوانا عتیق جہنم کو عذاب کم کرنے زندگی کے والے کم کرنے کالے ہیرے والے کم کرنے مدعیاں نے جا کے کہنا کہ لو جیل کے باہر نہ کریا جائے. میں شاہجہاں جب تک میں مور نہ لانا مسجد نہیں بنے گی. اور بولو یہ بھی ہمارے قبولیت نہیں کسی کے ڈر نال نہیں کسی کے خوف نال نہیں کسی کے تمے نال نہیں رب واسطہ دے کے پوچھنا یہ بھی ہمارا تمہیں قبول ہے. 12 سال 15 سال دا ایک طویل عرصہ اس گناہگار یزدانی فقیر دا مسلکی جماعتی تصاویر رکھے ہے اور لوگوں داری رکھے ہے. اسا جماعت دے عہدے استعمال نہیں کیتا اسا اپنا تن من دن جماعت واسطے استعمال کیتا اور نظر بند ہویا کہ جماعت واسطے مسلک واسطے جمعہ پر آیا کہ ڈی پی او نے مینوں دہشت گردی کے کیس سے کلیا کہ مسلک دی للکار بھائی کے تاں کلیا. مسجد کا مسئلہ سی جھگڑا بنیا پھر دو گل میرا کھڑا لگے مینوں اللہ بنیاد بنا کے مینوں مقدمے سے چلیا اندر بھیج دیتا. ہن بھی جگہ سی اور جگہ میری 10 سال دی خریدی سی اوتھے جا کے کیا گیا کہ جب تک میں مور نہیں لاواں گا اوتھے مسجد نہیں بنے گی. قرآن میرے ہاتھ میں گواہ موجود نے انہی کے مطلب کی کہہ رہا ہو انہی کی مطلب کی کہہ رہا انہی کی بات ہے انہی کی میں بات کر رہا ہوں. حضرات انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی انہی کی محفل سنوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی انہی کی بات کر رہا ہوں زبان میری ہے بات ان کی. یہ نہ اٹھے کیا جب تک ساری مور نہیں لگے گی کوئی مسیت نہیں بنے گی. اگلے نے جگہ تے مکان بنا لے اگلے نے جگہ تے مکان بنا لے اور مینوں کیا گیا اے اسٹان لکھ کے دے پھر تیریاں ضمانتاں ہوں گیاں. میں کیا تسی جماعت دے امیر ہو تسی شہر دے امیر ہو میرے بزرگ ہو میری عزت واسطے بہتری وقار واسطے جڑا فیصلہ کرو گے میں انہوں تسلیم کراں گا. پھر کی کیتا گیا وہ دیا فوٹو سٹیٹا کروا کے لوگوں سے تقسیم کی دیا لوگوں نے دکھایا گیا دیکھو میرے کو معافی منگی گئی ہے اور لوگوں دسو میں کوئی دنیا کی برائی کے گناہ سے گیا تھا بولو اور میں کوئی چوری ڈکیٹی
محمدن عبدہ و رسولہ. مینوں شہر وچوں کسے محلے وچوں کسے مسجد وچوں کسے ضلع وچوں کوئی غیر حدیث آواز دے گا جنوں کوئی گنڈا بدماش لٹیرا تنگ کرتا ہوگا قرآن ہاتھ سے پھڑ کے کہنا وا وہی عزت و آبرو واسطے وہ نال کندھے نہ کندھا ملا کے کھلواں گا اہل حدیث کو حق لے کے دیواں گا کسے جابر اگے نہیں چکاں گا کسے جابر کو نہیں ڈراں گا اسی اس ملک دے واسی ہاں اسی اس شہر دے شہری ہاں ساڈا حق دتا جائے گا اگر نہ دتا جائے گا وہ حق کھو لیا جائے گا. ہم نے سنا ہے بہادر قوموں کے دلاور حق چھین حق مانگا تو نہیں کرتے حق چھین لیتے ہیں. حالات کے سامنے ہوئے لوگوں کو بتلا دو وقت بدل جاتے ہیں ٹھہرا نہیں کرتے. اور ہم نے سنا ہے کہ بہادر قوموں کے دلاور حق مانگا تو نہیں کرتے حق چھین لیتے ہیں. اسی اپنا حق لواں گے جائز حق اپنا لواں گے جس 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 جگہ پہ ہوئے گا اس جگہ کو لواں گے اسی کسی کو نہیں لواں گے. ایک کتاب سنت دا پرچم بلند ان ہوندا رہے گا دنیا کی کوئی طاقت انہیں سر نگو کر سکے گی. ایک کرتوتا انہاں مولویاں دیا اے منڈے نے منڈے رب نے کم منڈیاں کو نے قرآن میرے ہاتھ وچ میں جیل سے بیٹھا میں سوچ رہا کہ اللہ میرا انعام تے جوان ہو لے اللہ معوض یہ جوان ہو پیندا 4 بیٹیاں نے ربا یہاں کا ظاہری سہارا بن جاتا پھر تو مینوں یہاں کما جیلوں سے جدھر مرضی توڑدا اللہ میں اما حاضرہ طرح تیری رضا پہ راضی ہاں جنہیں کیا تھی خلیل تو جان ہے تو جا اللہ سانو ضائع نہیں کرے گا ربا میں تیری رضا پہ راضی پر دل سے گل سی ہاتھ بھی حسد کٹ دے اہلیہ بچہ چھوٹا ہے 4 بیٹیاں نے اور تمہاری دکھ کی گل دسا مولوی ممبراں تے بیٹھ کے نبی کا خلاف بیان کرنے والے اپنے آپ کو کتاب و سنت کا علمبردار منن والے اور میرے نبی کو شیما آئی کے نا سارے نہیں بولے شیما آئی تو جگان دے پیر نے سامنے ویخ لیا تو راہ چاندی ہے یہ نبی دیو فوجیو میری ملاقات اپنے نبی نال کرایا فوجی آدھے نے بی ساڈا نبی یار گل ہی نہیں کرتا تھوڑی دیر گزری پھر آدھی ہے نبی دیو فوجی میری ملاقات اپنے نبی نال سے کروایا آدھے نے بی تین بار بار ڈک لیا تو دیر بعد ہی آدھی ہے جب سامنے کرو گے تو سارے راہ ہی کھل جاؤ کافر آئے کہ نبی میرا اپنی کمری لا کے زمین پہ بچھائے اور شہر دی امیر کو مکی مسجد دے خطیب دی بیوی جائے ایک جتیاں والی جگہ پہ بٹھائے گواہ کون موجود اور بھی کسی بھی بیٹی سی کلمہ گو بھی بیٹی سی مولویا ممبرات آدیا تیجا ساریا دیا سانگیاں پر ذاتا برادریاں والے سمجھتے ہیں ڈگ ڈگی باندر نچان والے نہیں سمجھتے اللہ اللہ آخیا سیما دے نہیں وہ محبوب میں تیری بہن شیما وا چادر لائی تے بچھا دیتی اینج کر کے نا اینج کر کے تے اللہ تعالیٰ پیار قبول فرمائے اینج کر کے تے نے چادر لائی تے آدھیے میں محبوب آویز میرے اگیرا تو دلدی وڈی سی جدا نشان اج باقی آدھی کی ہے وہ جڑیاں دعاواں کیتیاں اللہ نے ساریاں ہی قبول کر لیں
دعا سنا دیا آندھی سی یا رب اب کی لنا محمد ابھی آواز نہیں آئی یا رب اب کی لنا محمد امردا واقبض دعائنا وحسدا ثم راہ سیدا ومسیدا تو بابا جی کی آدھے پہنا بھی ہے سنیے ویرا جڑے وانگ فقیرا نال میرے میں آئے سنیے پیر پیران دیا پیا تو بیٹھن سے کچاری میں پردیس منظور دعا دی گل سن تو ایک نکیا ہندیا میں تیری شکل پیاری بڑھیا ہوا کر لگی ان میں دوجی واری یاد کیے میں شیما میری ماں حلیمہ میں شیما مولیا تمہیں میری غیرت نہ آئی کوئی مسلمان عورت تے بوے تے آئی ہے اصل غیرت مر جاتی ہے جب عہدے مل جاتے ہیں اور جب دولت مل جاندیاں نے وہ لوگ فرعون کے کرے بن جاتے ہیں دولت ملن کے بعد اگر کوئی آج بھی انتصاری سے رہتا ہے تو سمجھو رب دا بڑا جدیدہ بنتا ہے اللہ تے راضی ہے کہ آندھی ہے میں شیما میری ماں حلیمہ اسی دونوں تیریاں دعائیاں ماں میری تینوں دگ تلاندی میں سا تینوں چاندی میں نال محبت تینوں چاندی سارا ہی دن کڈاندی تو اج بن گیا پیر جگاں دا آئی میرا مطلب میری دعوت میری پکار میری للکار میری یلغار میرا جرم میری خطا میرا قصور اج تو بن گیا پیر جگاں دا اجے نہیں بولے گنجے نہیں بولے اج تو بن گیا پیر جگاں دا پایا ایشان چہرہ صحابہ تیرے ہاں پکڑ لے آندا قوم قبیلہ میرا جان دیجیے تو اج بن گیا پیر جگاں دا تو اج بن گیا پیر امیر شہر دا تو اج بن گیا تو سوجیاں ہو جن گلیاں تے وچ مرزا یار پھرے پوچھا گا میں انشاءاللہ ٹائم آنا تو اج بن گیا پیر جگاں دا پایا ایشان چہرہ صحابہ تیرے پکڑ لے آندا قوم قبیلہ میرا حکم دیتا اصحاب تائی رب دے نبی پیارے ادب تراموشی نہ کارن چھڈ دیو قیدی سارے قرآن میرے ہاتھ میں اتوں کا بندہ موجود ہے جنہوں فون کر کے آخیا انہوں نے آخیا جی معافی نہ دے یہ ضمانت نہ دے یہ ذرا تن کے رکھا جو جیل سے بڑا بے ادب ہے میرے کو ٹی سی نہیں ہوں اور میرے کو قدم دوسی نہیں ہوں جا تو اپنا کر میں اپنا کر دے تو اپنا آپ وکھا دیتا میرے دوست ساتھیاں نے میرے رب نے اپنا آپ وکھا دیتا اگلی گل سن لو کیا حکم دیتا صحابہ دائی رب دے نبی پیارے ادب تراموشی نہ کارن چھڈ دیو قیدی سارے تے جلدی چھڈ دیو قیدیاں تائی تسی کی بولو بنگے
جلدی چڑھ دیو قیدیاں تائی جدو گم سنایا بہن شیمان سن قیدیاں اٹھے کلمہ بول سنایا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم قرآن دی پروانی ہو گل نہیں سمجھے ایک گل اور سنا دینا آقا فرماندے نے اے ابھی جائے علی جا ایک قبیلہ اتوں لے گیا اور لشکر جی وری نور من نور اللہ تیجی وری نور من نور اللہ استاد ایک بنا لو پڑھ گئے جڑا اٹھتا منہ کھولتا نور اللہ نور من نور اللہ جڑا اٹھتا نور اللہ اکھو دسے نہ تے نہ چراغ بی بی کوئی کچھ اچھا مجھے ایک گل دسو ایک بندہ بیٹھا بندہ آتا یا ابوبکر یا عمر یا عثمان یا علی یا سیدی یا سیدی یا سیدی یا سیدی یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول دسو کنوں کے سوچن کا نہیں اتنے یہ تھوڑے دماغ دی الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ حاضر ناظر کیا جانا انہوں کیا جانا تو کون ہے وہ تو نام سے اگوں لین الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ عیسیٰ نبی بھی رسول اللہ موسیٰ نبی بھی رسول اللہ ابراہیم بھی رسول اللہ داؤد نبی بھی رسول اللہ کنوں آتے ہیں جلسہ رکھو میں انہوں زندہ مردہ دینا میں دساں گا کہڑے پا ویک دی رسول اللہ رسول اللہ رسول اللہ سیدی یا رسول اللہ آخر کسی کا نا تو ہے کیا تو میں اتنے جلے سننا شبا مدین جانا مصطفیٰ سے جاؤ کہنا درد کا ہے مارے سلام کہتے ہیں میں کہ تیری سلام صبا کہے تیری سلام ہوا کہے یزدانی بھی سلام خدا کہے آج میں تیرے میرے درود سے فرق ہے ایویں تیری صبا تے میرے خدا سے فرق ہے تو بھیجنا سبا وال کبھی تو غم کے مارے سلام کہتے ہیں میں کہ اتنے جو گئی ہے جے نبی پاک نو درود پاؤ گے میں اللہ دا قرآن حد چ پڑھ کے کہنا میرے آقا نے فرمایا جڑا فجر دے بعد دے مغرب دے بعد لکھ لو گے اور گل لکھ لو جی بندے ہو لکھ لو گے اللہم صلی علی محمد کنے منٹ لگے جی کنے سیکنڈ کڑی تو دیکھو اللہم صلی علی محمد اینا درود پڑھنا پڑھو اللہم دیکھا جب بار پوچھتے نہیں ڈر گیا ہونا پہ اور میڈ ان مکہ مدینہ درود ہے بابیوں تب گھر جاؤ اپنی غیرت کا مظاہرہ کرو بغیر کی پتلی چھڑ دیو مسلمان کو ٹکا کے چھڑ دیو اللہم پانچ بری اللہم صلی علی اللہم صلی علی تینوری اللہم صلی علی دو بری پر اللہم صلی علی اللہم صلی علی دستان نتیجہ جگان دے پیر فرماندے نے جڑا مغرب دی نماز پڑھ کے کسی نہ گل نہیں کرتا تے 100 واری ایک کلمے پڑھ لیندا پہلا تے فجر
فجر دی نماز دے بعد 100 مرتبہ کلمے پڑھدا کسے نال گل کرن تو پہلا بعد وچ گل کردا 100 واری فجر ویلے پڑھدا تے گل کردا مغرب دی نماز پڑھ کے 100 واری پڑھدا تے بعد چ گل کردا اللہ اس بندے دے 30 کم جدی انہوں امید ہی نہیں ہوندی اللہ وہ 30 کم دنیا تے پورے کر دے 70 کم وہ دے آخرت وچ پورے کر دے قرآن میرے ہاتھ میں جے قرآن اج وعدہ کرو کہ ڈیلی 200 واری پڑھو گے پتہ لگے پڑھو گے اللہ توفیق عطا فرما دے سنو نا وہ دوڑ گیا وہی بھن پھڑ کے لیا بھی عطا فرما دے سنو نا وہ دوڑ گیا وہی بھن پھڑ کے لیا سر تو دوپٹہ لے گیا کہ جدو میرے آقا دی خدمت وچ پیش ہوئی تے پوچھیا بی بی کون آدھی حاتم تائی دی تھیاں وہ بندہ سی عزت والا آجی دی گل سننے والی جے ذرا کالا انزل الناس منازلہم اور جیڑا جس اہل ہوے انہوں اتنے بٹھانا چاہیے میرے نبی کا فرمان ہے آقا نے فرمایا کہ اس سخی کی بیٹی ہے یہ اچھی جگہ پہ بٹھایا جائے کہ میرے آقا علی سلام نے ویکھے آتے ہیں سر تے چادر کوئی نہیں سب تو پہلا لا کے چادر جیڑی ہے میرے آقا نے سر تے رکھ دیتی یہاں مولویاں حدیث کو نہیں سی یاد اللہ اللہ آخیا میں حاتم تائی دی بیٹی فرمایا ہاں سخاوت سنی پر جیڑی سخاوت اسی کریں گے قیامت دیاں دیواراں تک وہ بھی لکھی جائے گی مولویوں جیڑی تساں کیتی وہ بھی لکھی جائے گی مٹنی نہیں اور لکھی گئی ہے اور تواڈے چہرے سے ملی گئی ہے سنو میں بوسٹر نہیں اور گل کر کے مکرنے والا نہیں جفا کی تیغ سے گردن وفا شام کی کٹی آمد سرے میدان مگر جھکی تو نہیں ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں دبی ہے جگر کی آگ مگر بجھی تو نہیں نہ سنا کتنے ایسا نہ ہوئے یہ برود پھٹ جائے تو اڈا ملیا میٹ ہو جائے میں جس رستے سے چل رہا ہوں دین کے راستے چل رہا ہوں میرے کتابوں سنت واسطے آ رہے ہیں انہوں نہ روکیا ٹوکیا جائے نہیں تو یہ نقصان تہاڈا ہوئے اللہ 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 تے گل سننا میں ذرا پروانے قرآن دیو آئی تے میرے آقا دے نو جگہ اتنے دے آجے جتنے یہ روے تے میرے قرآن پڑھن دی آواز بھی پہ جائے کمرہ دیتا پیرا چ نہیں بٹھایا یہ نہیں آخیا ننگے سرے آ گئی ہے کھان پین بھی کچھ نہیں ہو ایویں دوڑی آئی ہے تینوں تے چودھری دی دھی ہے تے حاتم تائی دی پتر ہے تیرے گھر ڈنگ کھان آٹے دا بھی نہیں